گلی آندی مدینے دی ٹورن دا تاں مزہ آندا۔ یہ نعت پوری دنیا تے میری پہچان بن گئی، پوری دنیا تے نعت میری پہچان بن گئی۔ میں جس جگہ تو بھی گزرنا لوگ آندے نے مولوی منظور صاحب جا رہے ہیں جنہیں وہ نعت پڑھی گلی ہوندی مدینے دی، اور پاکستان ہے بڑیاں پڑھیاں نے حرم وچ کھلو کے بیت اللہ چ جڑی کھلو کے پڑھی ہے نا، اللہ نے اتنی برکتاں دے نزول ہوتے اپنی رحمت نال پائے نے، اللہ دی مہربانی۔ ہر سنی دے موبائل ہے، ہر دیوبندی دے موبائل ہے، ہر حنفی شافی مالکی حنبلی دیوبندی سارے نے موبائل گلی ہوندی مدینے دی ٹرن دا تا مزہ ہوندا۔ لکھن والا بھی تواڈے سامنے، پڑھن والا بھی تواڈے سامنے۔ آئیے سنیے، اللہ سارے نے مکے مدینے لے جائے، اللہ مدینے دی زیارتہ نصیب فرمائے۔ اور جڑا ہن میں گیا 2000 یعنی پہلے مہینے 2023 جڑا ہن کلام اتھے لکھا ہے وہ بھی تواڈی نظر کرانگا، سنو گے نا انشاءاللہ، انشاءاللہ اکو گے نہیں تھکو گے نہیں۔ مولوی سی نا تقریر کردہ پیا، بابا ایک سوٹا لے کے مولوی دے کول کھڑو گیا۔ مولوی صاحب پوچھنا بابا جی کی گل ہے؟ کہندا تو لگا رہو تیرا روڑا کوئی نہیں، میں انہاں چ ویندا پیا، تینوں سدیا کنے؟ انشاءاللہ تھکو گے نہیں، کیونکہ میرا آنا بھی اللہ دی رضا واسطے، میرا پڑھنا بھی اللہ دی رضا واسطے، میرا سفر کرنا بھی اللہ دی رضا واسطے۔ گلی آندی مدینے دی ٹورن دا تاں مزہ آندا، اے باغوں دے کھجوراں دے پھرن دا تاں مزہ آندا، مرن تو میں نہیں ڈردا، اے موت کے دن تے آنی ہے، پر قبر ہوندی بقی دے وچ، قبر ہوندی بقی دے وچ، مرن دا تاں مزہ آندا۔ پاویں جنہ مدینے تو دور ہوئیے، دل مدینے تو دور نہیں ہو سکدا، لفظ وضو نہ کرن میں نعت پڑھاں توبہ ایڈا قصور نہیں ہو سکدا، دل حسد تے کینے نال بھریا ہووے وچ عبادت سرور نہیں ہو سکدا، منظور صحابہ دے منکران دے کدے چہرے تے نور نہیں ہو سکدا، کدے چہرے تے نور نہیں ہو سکدا۔ کبھی کیف و مستی میں آ کر تو دیکھو، کبھی کیف و مستی میں آ کر تو دیکھو، مزے قربتوں کے اٹھا کر تو دیکھو، مجھے پوچھتے ہو کہ کیا ہے مدینہ، کبھی تم مدینے میں جا کر تو دیکھو، کبھی تم مدینے میں جا کر تو دیکھو، گلی آندی مدینے دی۔ عرشاں والے ربا اگر پورا مجمع مل کے لفظ پڑھ لوے، ایسے سال مکے مدینے لے جاویں، جڑا نہ پڑھے لاہور ایئرپورٹ تو واپس کر لویں۔ گلی آندی مدینے دی ٹورن دا تاں، یا اللہ جڑا تھوڑا جا اچھی اور بولے، اج رات ہی میرے نبی دا خواب دے اندر دیدار کرا دیویں۔ گلی آندی مدینے دی ٹورن دا تاں، یا اللہ جڑا تھوڑا جا اور اچھی بولے، ہنے بیٹھے انہاں دے سارے صغیرہ کبیرہ گناہ معاف کر دیویں۔ گلی آندی دی ٹورن دا تاں مزہ آندا، گلی آندی دی ٹورن دا تاں مزہ
اے باغوں دے کھجورا دے اے باغوں دے کھجورا دے پھرن دا تاں مزا آوندا اے سینہ ممبر نالوندا سبز گنبد دی چھایوں دی اساں مدتاں دے سکدیاں نوں ٹھرن دا تاں مزا آوندا اساں مدتاں دے سکدیاں نوں ٹھرن دا تاں نہیں بول دے اللہ جڑا نہ بولے کراچیوں واپس کر لویں گلی ہوندی علاقے والیاں نوں پتہ لگ جائے لوگ